یہ تو ہن انہیں اپنی مرضی نہیں کرنی، انہیں باونا بھی مالک دی مرضی دے مطابق ہے، اٹھنا بھی مالک دی مرضی دے مطابق ہے۔ جرا انسان کلمہ طیبہ پڑھ گندے ول او آزاد نہیں، ہن اگر او قدم بھی چیسی تو پہلے اللہ دے پاک قرآن دے کول پچھسی اور ول پیارے محبوب دے فرمان دے کول پچھسی۔ ساری امت دے واسطے قرآن وراثت ہے، قرآن کریم دے احکام، قرآن کریم دے مسائل اور انبیاء کرام علیہ السلام دی وراثت ہے۔ اس کے اندر حکمت یہ ہے کہ اللہ تعالیٰ دے نبی انہاں دا رشتہ فقط اپنی اولاد دے نال نہیں ہوگا۔ اللہ تعالیٰ دے نبی دا رشتہ کوئی نسب یا فقط قرابت یا فقط خون والا رشتہ نہیں ہوگا، بلکہ اللہ تعالیٰ دے نبی دا رشتہ پوری امت دے نال ہوگا۔ جس بھی کلمہ طیبہ پڑھے اس دا رشتہ اللہ تعالیٰ دے نبی دی ذات دے نال۔ اگر وراثت ہوندی نبی دی زمین دا ٹکڑا، اگر نبی دی وراثت ہوندی درہم اور دینار، او تا ایک وقت تک ہوندے، ایک خاص علاقے تک وہ وراثت محدود ہوندی، جبکہ اللہ تعالیٰ دے نبی دا کلمہ تا پوری امت دے اندر ہوندے والتا باقی امت محروم رہا دی۔ اس واسطے رب ذوالجلال نے اپنے نبیوں کو دنیا، مال اور دولت بطور وراثت نہیں عطا فرمایا۔ انبیاء دی جڑی وراثت ہے وہ علم دین ہے، اور اللہ نے اس کے اندر کوئی تقسیم نہیں رکھی کہ کون حاصل کرے، وہ جیڑا ہوئے پیارے مصطفیٰ کریم دا نوکر بن ونجے، اللہ تعالیٰ ہر اس بندے کو محبوب دی وراثت عطا فرما دے دے۔ وراثت تا پوری امت دیئے، لیکن اس وراثت دی تقسیم دے واسطے ول اللہ نے بندے چھوڑ گی دے جیڑے قرآن کریم دے حافظ ہیں، جیڑا قرآن کریم دا ول عالم بن دے، وہ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی وراثت کو گویا تقسیم بیٹھا کریں دے۔ اسی طرف اشارہ فرمائے حضرت ابو ہریرہ نے کہ پیارے محبوب دی وراثت نے جیڑے مراکز ہیں وہ مساجد اور مدارس ہیں۔ پیارے محبوب دی وراثت کو اگر حصہ گن لے تو رجوع کرو اللہ دے گھر دی طرف اور مدارس دی طرف کہ جت بے کے حافظ قرآن، قرآن بیٹھا پڑھیں دے، اور عالم دین حلال اور حرام دے مسائل بیٹھا بیان کریں دے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، اے ابو ذر جڑے ویلے صبح کرو قرآن کریم بھی ایک آیت تسا یاد کر گنو، خیر لکا ان تسلی مئات رکعت، فرمایا جے قرآن کریم دی ایک آیت یاد کر گی دیئے 100 رکعت نفل پڑھن دے کولو اے بہتر ہے۔ ایک پاسو 100 رکعت نماز نفل ایک آدمی ادا کریں دے، اور بیا بندہ صبح جاگن تو بعد قرآن کریم دی ایک آیت یاد کر گن دے، ایک آیت دے یاد کیتیے، اور 100 رکعت نماز نوافل تو بھی زیادہ بہتر ہے۔ اور ول پیارے محبوب نے ارشاد فرمائے، اے ابو ذر صبح جس وقت جاگو اللہ تعالیٰ دے دین دا ایک مسئلہ یاد کر گنو، قرآن کریم، احادیث طیبہ، علم فقہ، شریعت مطہرہ ایک مسئلہ یاد کر گنو۔ اس دی کتنی فضیلت، میرے محبوب نے ارشاد فرمایا، خیر من ان تصلی 1000 رکعت، فرمایا اگر ایک آدمی 1000 رکعت نوافل ادا کریں دے اور میں پاسو ایک شریعت دا مسئلہ سے گن دے تو 1000 رکعت نوافل تو زیادہ بہتر ہے آدمی شریعت دا ایک مسئلہ سے گن دے۔ اتنی بڑی فضیلت ہے قرآن کریم پڑھن دی اور ول قرآن کریم دی تعلیم حاصل کرن دی۔ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی وراثت سب دے واسطے گئے، اس کے اندر کوئی فرق نہیں، اعلیٰ اور ادنا دا فرق نہیں، امیر اور غریب دا فرق نہیں، کوئی کاسٹ اور قبیلے دی تقسیم نہیں۔ یہ واسطے دیکھو مدارس دے اندر جس وقت بچہ اسا داخل کراور دے واسطے ویندے ہیں، مدرسے دے اندر ایک کوئی نہیں پوچھتا کہ تیری قوم کیا ہے، فلاں قوم دا آدمی پڑھ سکتے قرآن، فلاں قوم دا بچہ قرآن نہیں پڑھ سکتا، یا امیر دے بال پڑھ سکتے غریب نہیں پڑھ سکتا۔ یہ پیارے محبوب دی وراثت ہے، بلا امتیاز جیڑا آوے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی وراثت حاصل کرے، اللہ دے پاک قرآن دا علم حاصل کرے۔ اور یہ الگ بات ہے کہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرا دین اسلام آیا ہی غریباں دے اندر ہے اور راونا بھی غریباں دے اندر ہے۔ زیادہ الفت اور محبت قرآن کریم دے نال غربا دی ہے، زیادہ پیار امت دے غربات طبقے دے
اللہ دے پاک قرآن دے نال پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی وراثت مبارکہ دے نال اللہ تبارک و تعالی جس بندے کو قرآن کریم دا حافظ بنا دیندے وہ حافظ ایویں نہیں بندا بلکہ اللہ تبارک و تعالی او دے سینے کو اپنی وراثت دے واسطے چن گندے قرآن مجید فرقان حمید پڑھنے والے کہ اہل ایمان انہاں سب دے درجات برابر نہیں قرآن کریم دا حافظ ہے قرآن کریم دا قاری ہے قرآن کریم دا عالم ہے یا فقط او قرآن کریم دا عامل ہے یعنی صاحب ایمان انہاں سب دے درجات برابر نہیں فرمایا فمنہم ظالم لنفسی ڈبل آواز ختم انہاں دے وچوں ہی ایسا انسان ہے کچھ ایسے لوگ ہیں کہ جنہاں قرآن کو منیا تہے لیکن ول بھی اپنی جان دوتے ظلم کریں دے رہ گئے وَمِنْهُمْ مُقْتَصِدٌ ول انہاں دے وچوں ایک درمیانہ طبقہ ہے وَمِنْهُمْ سَابِقٌ بِالْخَيْرَاتِ بِإِذْنِ اللَّهِ اور انہیں دے وچوں اہل ایمان دے وچوں ایک ایسا طبقہ ہے کہ جنہاں نیکی تے بھلائی دے کمہ دے اندر سب تو پہل کر گئے ذَلِكَ هُوَ الْفَضْلُ الْكَبِيرُ جنہاں سبقت کر گئے اس نے ہوتے مالک دا بہت بڑا فضل ہے اس نے ہوتے مالک دی بہت بڑی کرم نوازی ہے اس آیت کریمہ دے اندر جڑے 3 درجے گئے اور یہ 3 درجے اہل ایمان دے گئے اس واسطے کہ جڑا منافق ہے اس کا قرآن کریم دے فیوز اور برکات دے نال کوئی تعلق نہیں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا منافق قرآن پڑھ دے زبان دے ہوتے قرآن ہے قرآن کریم دی تلاوت ہے بظاہر قرآن کریم دا بڑا کاری ہے میرے محبوب نے ارشاد فرمایا اس دی مثال اس بوٹی دی طرح ہے یعنی خوشبو ہے لیکن اگر کو تروڑ کے کھادا بنیے تو وہ دا ذائقہ بڑا کوڑا ہو دے یعنی اس دی خوشبو دے مطابق اس دا ذائقہ نہیں ہوتا فرمایا منافق قرآن پڑھ سی بظاہر تو خوشبو محسوس ہو سی لیکن جڑے ویلے او علی سی تو وہ دے اندر ادب کوئی نہ ہو سی قرآن کریم دا فیض کوئی نہ ہو سی قرآن کریم دے انوار کوئی نہ ہو سن قرآن کریم دے برکات کوئی نہ ہو سن اللہ دا پاک قرآن فیوز و برکات عطا کے کو کرے دے میرے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دے آخری خطبات دے وچوں جامع نبی پاک دا خطاب جس کے اندر قرآن کریم دے حقیقی فیوز اور برکات حاصل کرن دا طریقہ اور ذریعہ پیارے محبوب نے خود ارشاد فرمائے میرے غلاموں میں تمہارے اندر 2 چیزیں چھوڑی وینا ان تمسکتم بہما لن تضلوا بعدی اگر تسا 2 چیزاں کو مضبوطی دے نال پکڑ گیتا ایک روایت دے اندر ہے بن نواجز ہنوں دے نال اگر تسا پکڑ گیتا دند نال اگر کوئی چیز پکڑی ونجے تا دند ٹوٹ سکدن ہنوں دے نال پکڑی ہوئی چیز بڑی مضبوط ہوندی ہے فرمایا انہاں 2 چیزاں کو عام نہیں سمجھنا ساکلین بڑا بھاری اور بھرکم چیزاں گن بڑی عظمت والے چیزاں گن اور انہاں کو تو سب مضبوطی دے نال پکڑنے میرے محبوب نے ارشاد فرمایا لن تضلوا بعدی میں غیب دار نبی تو کو خبر پیا دینا اگر 2 چیزاں تواڈے کول رہ گئیاں تو بل تسا کدی بھی گمراہ کوئی نہ تھی سکدا پہلے نمبر تے فرمایا کتاب اللہ دی کتاب قرآن مجید دے دامن کو نہ چھڑائے قرآن کریم دے دامن دے نال وابستہ رہن دا مطلب عقیدہ قرآن دے تابع رکھا ہے نظریات قرآن دے تابع رکھا ہے اور اپنے اعمال حلال اور حرام قرآن کریم دے تابع رکھا ہے فرمایا قرآن ہے کیا حبل ممدود من السماء الى الارض فرمایا قرآن کریم اللہ دی رسی ہے جس کا تعلق آسمان تو گن کے زمین تک کے یعنی قرآن دیکھو ایک پاس حافظ قرآن دی زبان دے ہوتی الحمدللہ رب العالمین ایک کلمات طیبات جاری ہے زمین دے ہوتی حافظ غلام یاسین قرآن کریم دی آیت پڑھ دے میرے محبوب نے ارشاد فرمایا قرآن دا تعلق فقط حافظ دی زبان یا زمین دے نال نہیں یہ دیکھو کہ قرآن اللہ دا کلام ہے یہ قرآن دا تعلق ایک پاسو زمین والے دے نال ہے اور بے پاسو قرآن دا تعلق خود رب رحمان دی ذات دے نال ہے یعنی جی میں رسی دے 2 سرے ہونن انہیں قرآن کریم حبل اللہ اللہ دی رسی ہے ایک تعلق ذات خدا دے نال اور میں پاسو تعلق بندے دے نال کہ بندہ قرآن کریم دی تلاوت کرے دے فرمائے میرے غلاموں قرآن دے دامن کو نہ چھوڑا ہے عقائد اور نظریات قرآن کریم دے تابع رکھا ہے
اگر کئی عالم کو، کئی فقیر کو، کئی پیر کو، اگر کئی سکارل کو چیک کرنے تو کو قرآن کریم دوتے پیش کرو اس عقائد اور نظریات دیکھو قرآن کریم دے تابع ہیں یا کوئی نہ. اور نالی میرے محبوب نے ارشاد فرمایا وَعِطْرَتِي آلُ بَيْتِي، فرمایا دوسری عظیم چیز میری عطرت اہل بیت کے دامن کو نہ چھوڑا گئے کہ دو چیزاں کیا ہر کہیں دی اپنی مرضی ہے ان دو دے وچوں جیڑی چیز پسند کرے اپنے آپ دے اندر او رکھے او دے دامن نال وابستہ رہے. کہیں تا دل آکھے تا قرآن نال یاری، کہیں تا دل آکھے تا آن نال یاری. کیا اپنی مرضی دے مطابق کوئی آدمی فیصلہ کر سکتے؟ میرے محبوب نے ارشاد فرمایا نہیں، لن یتفرقا، فرمایا قرآن اور میرے اہل بیت یہ کہیں بھی جدا کوئی نہ ہو سکے. کہیں بھی میری آل، میرے اہل بیت اور قرآن ایک میں کل جدا کوئی نہ ہو سن حتیٰ یردا علی الحوض، حتیٰ کہ میرے محبوب نے فرمایا حوض کوثر دے ہوتے بھی جت قرآن ہو سی میرے اہل بیت بھی نال ہو سن. یعنی میرے محبوب نے اس بات کی طرف اشارہ فرمایا کہ او کامیاب انسان ہے جس ہک کے دل دے اندر اللہ دا قرآن بھی ہوئے اور میرے اہل بیت دی محبت بھی ہوئے. اگر قرآن ہے اہل بیت دا پیار کوئی نہیں تو اس قرآن پڑھنے دا کوئی فائدہ کوئی نہیں. وہ منافق تو ہے صاحب ایمان کوئی نہیں. اگر کہے پاسو اہل بیت دی محبت دے دعوے گئے لیکن قرآن نال دور دا تعلق ہی نہیں. قرآن کریم دی سورت فاتحہ جڑی کہ ہر انسان کو یاد ہے، سورہ فاتحہ بھی سیدھی پڑھنی نہیں آتی. اہل بیت دی محبت دا دعوت ہے لیکن قرآن کریم دے ہوتے اعتراضات کہ قرآن کریم اصلی کوئی نہیں. اہل بیت دی محبت دا دعوت ہے لیکن قرآن کوئی نہیں. ایک پاسو قرآن ہے اہل بیت دی محبت کوئی نہیں. امام راضی تفسیر کبیر فرمیدن ایک فقط سینہ اہل سنت دا سینہ ہے. اللہ تبارک و تعالی نے جس دل کو سعادت نصیب فرمائی ہے ازل دے دی تو کہ سنی دے دل دے اندر اللہ دا پاک قرآن بھی ہے اور پیارے مصطفیٰ کریم دی آل دا پیار بھی ہے. یہ منافق دے طبقات نہیں، یہ اہل ایمان دے گن. اہل ایمان دے وچوں کچھ ایسے ہو سن کہ جڑے قرآن منے دے تہن مگر قرآن دے مطابق عمل نہیں کر سکے. فمنہم ظالم لنفسہ، یہ اپنی جان دے ہوتے ظلم دے کریں دے. انسان جتنا بھی ظلم کریں دے وہ اپنے آپ تے کریں دے. جڑا کہیں دی زمین دے ہوتے ناجائز قبضہ کریں دے بظاہر کہیں میں لگ دے وہ دے ہوتے ظلم کیتے مگر اپنی جان دے ہوتے ظالم ہے. اجو مرنے قبر دی اندر بجنے جتنا مرضی ہے سال ثواب کرو. میرے محبوب نے ارشاد فرمایا نفس المؤمن معلقم بدینہ، مومن دی روح او دے قرضے دے نال لٹکی رہ ویندی ہے. جب تک قرض ادا نہ کیتا ونجے مومن دی قبر دی اندر مومن دی روح سکون نہیں پا سکتی. یعنی انسان اپنے آپ تے ظلم کریں دے. اگر کوئی آدمی سود کھا دے اپنی جان تے ظلم کریں دے. اگر کوئی آدمی کئی غریب تے ہوتے ظلم کریں دے تو اپنی آپ تے ہوتے اپنی جان تے ظلم کریں دے. اور دوسرا ایسا طبقہ ہے ومنہم مقتصد، یعنی درمیانے طبقے دے لوگ ہیں عمل کریں دن حلال اور حرام دی پرکھ کریں دن. اور تیجا ایسا طبقہ محبوب دی امت دی اندر کہ سابقم بالخیرات. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اور دیگر محبوب دے غلامت و روایت فرمائے جڑے ایماندار قرآن کریم پڑھ کے سبقت حاصل کر گن وہ محبوب دے صحابہ دی جماعت اور پیارے محبوب دے اہل بیت دی جماعت ہے جنہیں پیارے محبوب دے زہری حیات دی اندر قرآن خود پیارے محبوب دے کول پڑھے. قرآن کریم دی تفسیر خود پیارے مصطفیٰ کریم دے کول پڑھیے. قرآن کریم دی حلال اور حرام دے آکام خود نبی پاک علیہ السلام دی ذات والا صفات کو پڑھیں. بعد آمن والے قیامت تک آمن والے جتنے نیکیاں کرن یہ پیارے محبوب دے اصحاب اور اہل بیت دی جماعت تک نہیں پہنچ سکتے. اس واسطے قرآن کریم جب وراثت اہل ایمان دی تو ساکو اس وراثت دے نال پیار کرنا چاہیے. یعنی زمین والی وراثت ہے جڑی وراثت کو حاصل کرنے دے واسطے اسا بہت کچھ کرنے ہیں. آخر دم تک عدالتوں دے اندر کیس لڑتے ہیں کہ وراثت ڈاڈے بابے دی یہ وراثت ہتھوں نہ ونجے. یہ جڑی وراثت جدی خاطر دین تے رات اسا پورا سکون اپنا برباد کر لینے ہیں. یہ وراثت ولوی تھئی رامنی ہے جڑی حقیقی وراثت صاحب ایمان دی ہے. جڑی وراثت قبر وچ کم آمنی ہے وہ وراثت اللہ دا پاک قرآن ہے. لہذا جس بندے نے قرآن کریم نال وفا کیتی ہے قرآن کریم دی احکام دے اوتے عمل کیتے اللہ دا پاک قرآن ایسا با وفا ہے. اور پیارے محبوب دی اہل بیت میرے محبوب نے فرمایا جت قرآن ہو سی میرے اہل بیت دا سایہ بھی نال ہو سی. یہ دنیا دے اندر بھی نال ہو سن
قبر دے اندر بھی کٹھے ہو سن، اور کل بروز قیامت قرآن اوہی دی شفاعت کرے سی، یعنی شفاعت میری آل کرے سی، اور میری آل اوہی دی شفاعت کرے سی یعنی عقیدہ، نظریہ اور ایمان اللہ دے پاک قرآن دے تابع ہو سی۔ بہت بڑی سعادت ہے اساڑے عزیز دے واسطے وہ قرآن کریم دے حافظ ہن، قرآن کریم دے قاری ہن، وہ آپ بھی سعادت مند ہیں اور خاندان بھی سعادت مند ہے کہ جنہ دی اندر اللہ تبارک و تعالی نے حفاظ، قراء اور علماء پیدا فرمائیں۔ اس پورے خاندان دے واسطے بہت بڑا اعزاز ہے، اللہ تعالیٰ دی خاص کرم نوازی ہے۔ انہ دی اندر علماء کثرت دے نال ہیں، حفاظ کرام کثرت دے نال ہیں۔ میرے برادر اکبر حضرت علامہ مولانا کریم بخش سراجوی صاحب بہت ہی